علی اصغر دا اساں نے جشن منایا میرے باپ دے گھر علی اصغر آیا۔ جی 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 حضرت جی صاحب علامہ صاحب علی اصغر دا یارو جشن منایا میرے باپ دے گھر علی اصغر آیا بولو میرے باپ دے گھر علی اصغر آیا۔ جس ویلے قرآن چ سین نو پڑھیا ہے میں بکھرے انداز جشن پڑھنا چاہتا ہوں۔ جس ویلے قرآن چ سین نو پڑھیا ہے جس ویلے قرآن چ سین نو پڑھیا ہے قرآن نے جشن سانو پڑھنا یار سکھایا ہے قرآن نے جشن سانو یارو پڑھنا سکھایا ہے۔ عباس بھائی چہرہ ویکھیو میرے باپ دے گھر علی اصغر آیا میرے باپ دے گھر علی اصغر آیا او دیکھو کون علی اصغر آتھوانوں میں پتہ دساں ویسے تو نبیوں دے منہ بھی علی اصغر چنگا لگتا ہے۔ کون علی اصغر آتھوانوں میں پتہ دس کوئی بندہ ہے اس گل تو سوال میں کہنا علی اصغر دے درد تو کیرے کتائے علی اصغر دے درد تو کیرے کتائے پھر اس توقیر نے تھانوں قصیدہ سنایا ہے میرے باپ دے گھر علی اصغر آیا ہے علی اصغر دا یارو جشن منایا ہے میرے باپ دے گھر علی اصغر آیا